بن دل پر شکل جہان آیا ہر صورت عین عیان آیا کت آدم تے کت شیس نبی کت نوح کی تاں طوفان آیا کت ابراہیم خلیل نبی کت یوسف بن کنعان آیا کت زکریا الیاس آئے کت موسیٰ بن عمران آیا ابو بکر عمر عثمان کی تھا کت اسد اللہ ذیشان آیا حضرت پیر فرید دی زبان سبحان اللہ تا ذرا فریدی سنوایا ابو بکر عمر عثمان کی تھا کت اسد اللہ ذیشان آیا کت حسن حسین شہید بڑے کت حسن حسین شہید بڑے کت حسن حسین شہید بڑے کت مرشد فخر جہان آیا کون حضور دا میلاد ہے پہلے انہیں سارے دا ذکر کرتے فرمایا اے سارے جگہ صدقہ آئے ہن ہوندا نہ چاہتا پیا کوئی بھی اپنے زور تے نہیں آیا کوئی بھی اپنی طاقت نال نہیں آیا کوئی بھی اپنی بڑی تے نہیں آیا جتنے بھی ہیں نبی دی سونی صورت دے صدقے ہیں نبی دے پاک نا دا صدقہ ہے نبی دے ذکر دا صدقہ ہے حضور دے میلاد دا صدقہ ہے آدھے کت احمد شاہ رسول دا حضور دا ایک نا احمد ہے اور حضور دا میلاد ہے ذرا ذوق نال سننا ہے پیر فرید آدھے کت احمد شاہ رسول دا مقبول سبے مقبول دا استاد نفوس اقولا دا سلطانہ دا سلطان آیا کت احمد شاہ رسول دا مقبول سبے مقبولا دا استاد نفوس اقولا دا سلطانہ دا سلطان آیا انہاں دے خاموش فرید اسرار کروں خاموش فرید اسرار کروں چپ بےہود گفتار کروں خاموش فرید اسرار کروں چپ بےہودہ گفتار کروں پر غافل نہ تھی یار کروں تسا سبحان اللہ دا غافل علی سنے گئی نہیں غفلت کو جگاون واسطے دا پیر فرید کو دھان دے دا بیٹھا کہ ہوں دا کلام بیٹھا پڑھنا کہ میری غفلت الہ سے تمہاری غفلت الہ سے ادن خاموش فرید اسرار کروں چپ بےہودہ